درداں والیاں دے ویکھو کارنامے۔ درداں والیاں دے ویکھو کارنامے، رو رو فلک پیا ہائیں ماردا اے۔ آہا۔ زخم ویکھ کے عشق دے کٹھیاں دے، تے پایا ہلدا عرش منار دا اے۔ او سنو واقعہ اک بلال والا۔ ہویا جدوں وصال سرکار دا اے، ہجر شام وچ شام فراق پائی۔ واہ۔ اوہو۔ ہجر شام وچ شام فراق پائی تے ملک شام نوں اٹھ سدھاردا اے۔ سدھاردا اے۔ اونج وی بولو گھمن صاحب، جیویں محفل چ بولدے او، اونج وی بولو۔ جدوں درد تے سوز دی حد ہو گئی۔ ہاں۔ اک دن خواب دے وچ سرکار آئے۔ ہاں۔ عاشق یار رو رو ہائیں ماریاں نیں، او جدوں سامنے نوری رخسار آئے۔ واہ، واہ۔ تسی کیوں مسکین نوں بھل گئے او؟ ہاں۔ بعد مدتاں نظر دیدار آئے۔ تے سر تے رکھ کے ہتھ سرکار بولے، ساڈا دل توں عاشقا توڑ آئیوں۔ میرے بعد نہ ٹھہریوں پل اوتھے۔ میرے شہر مدینے نوں چھوڑ آئیوں۔ او بلال، ایہہ خیال تیرا۔ ہاں۔ تے آئیوں نس کانوں ملک شام نوں توں۔ وچ شام دے لین آرام آئیوں، تے پچھا دے کے اپنے شام نوں توں۔ او نہیں عاشقاں لئی آرام بنیا۔ کانوں لبھدا پھریں آرام نوں توں؟ آرام تے سلام دا جوڑ کوئی نہیں۔ ٹھوکر مار مستا حرص خام نوں توں۔ کھلی اکھ بلال نوں ہوش آئی۔ ڈھائیں ماریاں تے بے قرار ہویا۔ ہاں۔ اٹھ نسیا شام دے ملک وچوں، نال شوق دے تیز رفتار ہویا۔ واہ۔ آ مدینے مزار رسول اتے، کڈھے دلے دے جوش بخار سارے۔ ہوئی مومنا خبر بلال آیا، اوئے اوہنوں ویکھ روندے زارو زار سارے۔ زارو زار سارے۔ تے اگوں رو بلال نے وی آکھیا اے، مارو ہجر دی کیوں تلوار سارے۔ آئے کس طرح میں اذان آکھاں؟ آہا۔ اج اذان والا قدردان کوئی نہیں۔ او تساں ساریاں حسن سنگاریاں وچ اس کالڑے دا رازدان کوئی نہیں۔ آہا۔ تے آکھیا زارو زار رنے سن کے یار سارے۔ عاشق یار ایسا بے قرار کیتا۔ او پیا شور مدینے دیاں وچ گلیاں، جاپے اج ہی سفر سرکار کیتا۔ آخر حسن حسین شہزادیاں نے۔ واہ۔ اصرار مڑ کے بار بار کیتا۔ تے عاشق نبی دا آ گیا وچ مسجد، او مجبور سی نہ انکار کیتا۔ واہ، واہ، واہ۔ وضو ساز کے نال انداز عاشق، اوپر جائے اذان کھلو گیا اے۔ او چک کناں تے ہتھ ٹکائے دوویں، او منہ طرف محراب دی ہو گیا اے۔ ہاں۔ ظاہری حسن وچ سامنے آپ نہیں سن۔ طبع کالڑے دی پریشان ہوئی۔ آؤ دیوانیو درد دے لو سودے، او عاشق یار دی شروع اذان ہوئی۔ آہا۔ آیا لفظ محمد جاں لبھاں اتے، ڈاڈھی تنگ غریب دی جان ہوئی۔ آہا۔ او دسن ناں سرکار تے تڑپ ڈگا اوئے، اتے خاک دے جان ویران ہوئی۔ اندر رو رو غشی نعرے ماردا اے۔ آنسو اکھیاں وانگ نثار جاندے۔ ایہہ حال ہوندے اوہناں کٹھیاں دے، او وچھڑ جنہاں دے بیلیا یار جاندے۔ ویکھ حال بے حال بلال والا۔ مسجد نبوی دے در و دیوار رو پئے۔ ہاں۔ آنسو ہوئے آزاد نے مومناں دے، او سارے جان نثار دلدار رو پئے۔ ہاں۔ تے پنکھی اڈدے اڈدے جاں صدقے، نبی پاک دا ویکھ مزار رو پئے۔ ہاں۔ او دردناک واقعہ لکھن لگیاں، قلم رکھ کے سائیں سردار رو پئے۔ واہ، واہ۔